عیدی دے آ گئے آں بنے تے۔ تے ہن اج دل کیتا بئی اپنے سارے سنگیاں بیلیاں ویکھنے سننے آلیاں عید مبارک آکھیے۔ پر اس توں پہلوں ایہہ ہک ونڈ کرنا جیہڑا نا، ایہہ وی بڑی لوڑیدا اے۔ بئی عید ساریاں دی عید نہیں ہوندی، چوکھے نمانے دی عید شید کوئی نہیں ہوندی۔ اوہ بندے پہلوں گندے آں، پچھے عید مبارک آہدے آں۔ پہلوں تاں اس ٹبراں دی عید کوئی نہیں ہوندی جنہاں نمانیاں دا کوئی جیل وچ کھلوتا ہووے۔ جیل آلیاں دی وکالت کوئی نہ کریندے، کئی اس واہے جوگے ہوندے نو، پر جیہڑی گلاں وچ وی پتر جیل چ ہووے، ماؤ نوں بڑا ہی اوکھ ہوندا اے۔ تے ایہہ بڑی ڈاڈھی تے بڑی بھیڑی بیماری آ۔ جنہاں دا کوئی جیل چ ہووے، انہاں دی عید شید کوئی نہیں ہوندی۔ دوجی گل، جس ماؤ دا پتر ہووے نا باہر دے ملک، اوہدے سویلے 3 لکھ دا اوہدا گھلیا ہویا چیک کیش کرا کے بھاواں اوہ سارے گل چھڑے اڈیندے وی ودے ہون، دوجے ٹبراں تے ایڈا کوئی نہیں اوکھ ہوندا۔ پر جیہڑی ماں ہوندی اے، اس نمانی دی کھوڑ سڑدی ہی رہندی اے۔ اوہدا دھیان اوہدے ہی رہندا وا، میرا بھائی ہک پتر اتھا نہیں۔ اوہدی وی ایڈی پوری عید ٹھٹدی شٹدی کوئی نہیں۔ تریجا اوہ ٹبر، اوہ نمانیاں بھیناں، اوہ ماں پیو جنہاں دا کوئی گبھرو گستان ونڈ رہیا ہووے نا، انہاں نمانیاں دی وی ایڈی عید کوئی نہیں آندی۔ اوہ وی تھگڑا عیدی دا سوٹ جوڑن دے بجائے اوہ قبراں کان روڑ پانی پھل جوڑیندے ودے ہوندے نیں۔ انہاں دے اندراں وی چھکی ادلی لگی رہندی آ، انہاں دی وی ایڈی عید نہیں ہوندی۔ تے چوتھا جیہڑے آ ساڈے باہر دے ملک سارے بھرا بیٹھے نیں نا، کوئی اج عید پئے منیندے ہوسن گے، کوئی کل پتہ نہیں ساڈے نال ہی منیسن گے۔ انہاں دی عید وی انجے بے سوادی جیہی ہوندی اے بھئی، یا فون ویہدے رہنا، یا دو چار اکٹھے ہو کے بہہ گئے، ہکی دوجی نال گلاں کریندے رہے، ابا پاکستان عید ہوندی ہئی نا، اماں چوری بنیندی ہئی، انج بہہ کے کھاندے ہاسے، انج عید پڑھن ویندے ہاسے، مڑ اسی نانکیاں تے ویندے ہاسے۔ انہاں گلاں باتاں لگیاں رہنا۔ انہاں دی وی انجے اس نا کھوہ تروڑ اچ ہی روڑ مندے عید لگ ویندی آ، ایڈی ٹھٹھا عید انہاں دی وی نہیں ہوندی۔ تاں پنجویں اوہ محکمے جنہاں دے چھٹی کوئی نہیں ہوندی، انہاں نمانیاں دی مڑ کیہڑی عید ہوندی اے؟ جیویں آہ ساڈے پولیسیے بھرا ہن، سارے جہان عید کرنی آ، انہاں نمانیاں بندوقڑیاں لے کے مسیتیں دے بوہاں تے سڑکاں تے نمانیاں تانے ہویا ہونا ساڈی راکھی نوں، انہاں نمانیاں دی وی مڑ کیہڑی عید ہوندی آ؟ انہاں نوں وی بڑا عزت دانتی نال ملے کرو۔ اوہ فوجی جیہڑے اپنے مورچیاں تے ہوندے نیں، اپنیاں چھاؤنیاں چ ہوندے نیں، اوہ بلوچستان تے دور دراز علاقیاں چ جتھاں بندہ تے بندے دی ذات مڑ دسدی نہیں، انہاں دی وی اوتھے عید لگ ویندی اے، اوہ وی مڑ کیہڑی عید ہوئی؟ تے پنجواں جیہڑا محکمہ ساڈا ڈنگر محکمہ اے نا، ایہہ ڈانگری بھرا جیہڑے نیں، انہاں دی نمانیاں دی وی چھٹی کوئی نہیں ہوندی۔ ڈنگراں آلے دی تے بالکل چھٹی ہوندی نہیں نا، دوجیاں دی تے چلو ہکی عیدی تے نہ ہووے تے دوجی تے آ گیا۔ ایہہ جیہڑے ڈانگری بھرا ہن، جنہاں کول کوئی نہیں بندہ، اوہ تاں اگاں آپ ہو گئے۔ جنہاں دے نال کوئی سیری مصلی نوکر ہوندا اے، عیدی والے دیہاڑے اوہ وی چھٹی کر ویندا اے۔ تے ڈنگر تے مڑ چھٹی نہیں نہ کریندے۔ اس واسطے انہاں دی عید ہوندی اے چھڑی ہکی گھنٹے دی، اوہ وی تاں جے ساریاں سویرے ٹائماں تے مل پون تاں۔ تے جے وچوں ہک ادھی کوئی نہ ملے تے مڑ تے انہاں توں جماعتاں وی کوئی نہیں رلیندا۔ تے جے ساریاں ویلے نال مل پئیاں، بھج کے جماعتاں رلیا، عید پڑھ کے آؤندیاں نیں، مڑ اگوں دھپ چڑھی کھڑوتی ہوندی اے، انہاں نے کرنا ہوندا اے چھاواں، مڑ تھگڑیاں وٹائیاں، اوہ چھاواں کھولدیاں بنھدیاں نیں، 11، 12 ہون لگ پوندے نیں تے نال مڑ تھکیڑا وی صحیح ہون لگ پوندا اے۔ مڑ انہاں توں تھگڑیاں وت وٹیندیاں کوئی نہیں، اوہ آہدے نیں ہنے جے مڑ کڈھنیاں نا۔ آ منجی دوݨی تے نپ کے دھریک کے کیتی دھریکا ہیٹھاں، اوتھوں تاں گچھی ہو کے پے رہیا۔ آ گھنٹہ ڈیڑھ دو ساہی کڈھی تے مڑ اٹھ کے ڈنگراں چ۔ تے مڑ آ جنہاں دے آ واڑے نال ہوندے نا گھراں دے، انہاں توں ہی خیر مہر بئی گھروں کوئی خشبو آئی نا کسے نویں سوڈا دی، تے اوہدا جاتی چا گھتی۔ اگوں ٹبر لڑن لگ پیا، اج عیدی والے دیہاڑے وی توں ایہہ مدھے تھگڑے پائے ہن، کوئی تھگڑے چا وٹاویں آ۔ پر انہاں دے انجے لڑدیاں بھڑدیاں چار چونگاں لے کے مڑ نکل گیا، سجا کھا لیا۔ تے جیہڑے آ ساڈے ہٹھاڑو یا انہاں لوکاں والے جنہاں دے دور دراڈے ڈیرے ہن نا، انہاں نمانیاں تاں وت ساری دیہاڑ ڈیرے تے رہنا ہوندا، نماشی آ کے مڑ بہہ ہی اپنا کھانا ہوندا۔ انہاں دی وی عید شید اجہی ہی ہوندی اے، بس ساری دیہاڑ اپنے ڈنگراں چ لگ ویندی اے۔ تے اونج عید جیہڑی اے نا، ایہہ وی گل بڑی گنن والی اے۔ بس ساڈے پنجابی وسبے چ عید بندی اے چوری نال ای۔ بس چوری بناونی نہیں ہوندی، چوری کٹنی ہوندی اے۔ چوری کٹنی تے مڑ ایہہ وڈی عیدی دی خاطر ہوندی اے، عیدی اڈیک ہوندی اے، عیدی تے بس چوریاں بننیاں۔ تے عید سوادی شے آ، پھنڈ والی شے آ، چوکھیاں کن پھنڈ ہی ہوندی اے۔ تے نال مڑ ہک اوہ چھڈ گیا، بئی انہاں دی عید کوئی نہیں ہوندی۔ بئی جنہاں دے جاتک نمانے دے روندے ودے ہون، آہدے ودے ہون، بابا یا اماں ساریاں جے نویں تھگڑے لین، اساں کیوں نہیں لے؟ یا انہاں دے کن جد تک رجاؤنا کن کجھ نہ ہووے، او وی بے سوادے بنے رہندے۔ اس توں سارے سنگیاں جیہڑے پاکستان وچ جنہاں عید اجے کل مناؤنی ہے، یا جیہڑے ساڈے پاکستانوں باہر اج بھرا عید پئے منیندے نے، ساریاں نوں عیدی دیاں ڈھیر ڈھیر مبارکاں، ڈھیر ڈھیر ودھائیاں، ڈھیر ڈھیر خوشیاں تے ڈھیر ڈھیر پھنڈ۔ تے نال ایہہ گل وی میں ضرور کریساں، با اوانڈھ گوانڈھ وی، ماڑے چنگے دا وی، غریب غربے دا وی دھیان رکھو۔ تے دوجی گل مسئلے دی وی ہے تے ساڈی پنجابی اکھان وی ہے، با اول خویش بعد درویش۔ اپنی لگت لیندے جیہڑے ماڑے ہن، انہاں دا دھیان پہلوں رکھنا ہوندا ہے، با انہاں دی وی عید نال ہی بن ونجے۔ سارے سنگیاں ساتھیاں اس عید الفطر دیاں، لنگھیاں روزیاں دیاں ڈھیر ڈھیر مبارکاں، ڈھیر ڈھیر ودھائیاں۔ شالا سکھی پئے وسو، جگ جگ جیو، حیاتیاں مانو، سب دا بھلا، سب دی خیر، شالا سکھی وسو۔ رب راکھا۔